السلام علیکم ناظرین، تو سارے پیو ڈیلی روشن پاکستان میں تو میزبان محمد آصف باوچا الحمدللہ تو سارے پیو پروگرام شان رمضان خصوصی بھائی محمد اجمل رسول مہروی صاحب سارے کو تشریف گھرنا ہے مظفر گڑھ تو اللہ پاک انہاں کو دیر کا سلامت رکھے، انہاں دے علم وچ مزید اضافہ فرماوے۔ میں دعا گو ہاں، میں انہیں کو گزارش کرے ساں کہ سب کو اپنا مشہور و معروف کلام سنواون، کیونکہ اکثر اس کا کلام جڑے پڑھ دے شفقت رسول مہروی صاحب دے پڑھ دے۔ میں گزارش کرے ساں جو انہوں دی یاد تازہ کراون واسطے سب کو پیارا جا کلام سنواؤ اور محبت نشاور فرماؤ۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ سبحان اللہ۔ ایک رات مدینے دی گلی ہے، میرے پیر مصلی بچھایا، پیر نصیر الدین تے عرض کریں دینے کدی ساڑے ویڑے آمین۔ میں ول عرض کریں ایک رات گل شریف دی گلی ہے، میرے پیر نصیر الدین مصلی بچھایا تے رخ مدینے وال فرمایا، عرض کریں دینے کدی ساڑے ویڑے آمین، کدی ساڑی گلی آمین۔ ساروانا مہروانا راہیا شالا جی میں خیر ہوئی، کدی پردیسیاں یاد کرنا سونیا یاد کرنا، غریب الوطن دا دل شاد کرنا، ہوا حسن میرے علی میں مدینے دی گلی دا، یو رتبہ ہر کامل ولی دا، کدی ساڑے ویڑے آمین۔ آج یا مدنی غریبانا ویڑی مدنی چما پیر تلے، آج یا مدنی چما پیر تلے، رب بھل ویسا جڑا تو آسے، میرے دل دی ماں جڑی کوٹھڑی دے در کھول ویسے جڑا تو آس، تے جڑی گزری راہ اجڑی دی ڈکھ بھل ویسے جڑا تو آسے، ناشاد میں کملی بھولی کو لب مل ویسے جڑا تو آسے، کر شفقت رسول سے فرمیلا، رات دا ٹائم میں باری باری ناتاں پڑھ گئنی، کون ہوندہ ہے کتھوں آیا ہے اپنا تعارف کروا، میں وہ کلام پیا پڑھدا سونے اصلے کچیا
فقیر ہی سے کوئی سردار کوئی نواب کوئی ایم پی کوئی ایم این اے کوئی کہیں دا سردار کوئی کہیں دا سردار قاری شفقت ہر محفل استاد تعارف کرنے دا تے فقیر بھی اپنا تعارف کیا کریں گے کہیں کو جائیداد دا ماڑے کہیں کو کارا دا ماڑے کہیں کو کہیں شاید دا ماڑے ساکو آدمی محمد دی نوکری دا ماڑے تے محشر دے دن میں محمد دی نوکری دا ماڑو سی اسا لوگ جو فقیر حصے ساری ذات کی تھا تری ذات کی تھا سارے حق کا سارے حق شاہی توڑے نال رنو اوقات کی تھا تے سیاں ہون دیر نہ کرے اسا پڑھ کر لے سب لوگ دیئے خیرات کی تھا اسا سب کا فقیراس فقیر ہی سے کئی رات کی تھاں کئی رات کی تھاں مت کہیں صورت وچ سونے آئے یا رسول اللہ مت کہیں صورت وچ مل پویں سیاں محفل سجائی بیٹھے ہاں نعت خانہ نو بلائی بیٹھے ہاں علماء نو بلائی بیٹھے ہاں ہن عرض بیٹھے کرے لے منگن دا ویلا ہے تیری رحمت دا ویلا ہے سونے مت کہیں صورت وچ مل پوے یو خیال جو ہے کدے پن دے ہیں کدی این درتے کدی اون درتے در در کھڑکائے کدے پن دے تے کہیں خیر پاتی کش کون درچایا جلت یلے پندے ہیں تیرے نور پینان کوئی پیشہ نہیں تیرے عشق پینائے وجہ پندے ہیں کل میں تیرے باقائی تولے روحی آتی ہے فی اللوم حضراتی ہے فخزاہت اللہ صالعی ذاتی آتی سسارا من طلعتی وشد بدا من وفرتی فسقیتہ من نظرتی نین آدیا فوجا نین آدیا فوجا سر چڑھیا فرقت تیرا دل میری فرقت تیرا دل میری چل غم دیلال ربا وصل دیوے آج سے کمی تیرا آج سے کمی تیرا آج سے کمی تیرا
دیوا دھیری کیوں دلڑی اداس گھنیری لو لو میں شوق چنگیری آج نارایا کیوں جھڑیاں سبحان اللہ سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتنے علی کتنے تیری سنا اس طاقت کی کتنے جاڑی کدی ساڑے ویڑے آئی سبحان اللہ ماشاءاللہ بہت ہی اچھے انداز نال بہت ہی پیارا کلام پڑھتے پیان بھائی محمد اجمل رسول مہروی صاحب اللہ پاک کی نے دیا آواز دے وچ مزید برکت عطا فرماوے مشہور و معروف کلام ہے جڑا بہت ہی زیادہ پڑھتے ہیں سنن شفقت تھی گیا یا قاری شفقت رسول مہروی صاحب تھی گئے طیبہ والیا گل تیرے اتے مکڑی ہے وہ کلام سنوے سو ان تو بعد انشاءاللہ پروگرام دا اختتام کرے سوں اور کل نوے مہمان تے نوے سنا خان نال تاری خدمت دے وچ حاضر تھی سوں بھائی محمد اجمل رسول مہروی صاحب طیبہ والیا گل تیرے یت مکانی حبیبہ گل تیرے یت مکانی اتھے نبیاں نے ہونا اتھے ولیاں نے ہونا ساری خدائی تیرے اوے تے جھکانی طیبہ والیا گل تیرے یت مکانی حبیبہ گل تیرے یت مکانی اتھے نبیاں نے ہونا اتھے ولیاں نے ہونا ساری خدائی تیرے اوے اتھے جھکانی طیبہ والیا گل اوے استے بلال والی مولا سانو لے دے صدقہ نوسے آنا سب نو تو خیر دے آساں والی دے ساری کدی بھی نہ ڈوبنی طیبہ والیا گل تیرے یت مکانی یاد سرکار وچ دنیا تے کوئی کام چنگے بھی نہیں لگدے آقا دے سہارے اتے اے موج ایسا لٹنی طیبہ والیا گل تیرے یت مکانی اتھے عیسیٰ نے ہونا اتھے موسیٰ نے ہونا اتھے سلیمان نے ہونا اتھے داؤد نے ہونا
اتھے زکریا نے ہونا اتھے یونس نے ہونا اتھے یوسف نے ہونا اتھے یعقوب نے ہونا پر سونا گل تیرے یوت مکانی